خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ سوال پوچھے آپ اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا۔ سوال پوچھے آپ اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا۔ جواب ملیا ادیم کملا کسے نے جمیا او بال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ ہزار یوسف دے چاڑ والے کروڑ موسیٰ دے منن والے۔ ہزار یوسف دے چاڑ والے کروڑ موسیٰ دے منن والے۔ میرے نبی دے بلال ورگا نبی دے سونے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ کوئی بھاویں ملا تے بھاویں پیرے، کوئی بھاویں دشمن تے بھاویں ویرے۔ کوئی بھاویں ملا تے بھاویں پیرے، کوئی بھاویں دشمن تے بھاویں ویرے۔ جو اس دی سنت تو ہٹ کے کھاوے، جو اس دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ خدیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسن پیارے۔ خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے حسین پیارے۔ نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔